جی دوستو، سلام، ست سری اکال، نمسکار۔ ایس ویلے میں چلیا واں منچن آباد توں ماڑی چکوکہ، اور ماڑی چکوکہ ہے تحصیل منچن آباد دے وچ، بالکل بابا فرید پل جیہڑی ہے اس دے نال ہے، پاک پتن جان توں پہلے۔ ایہناں دناں دے وچ چونکہ ایتھے ہڑھ آئے ہوئے نیں اور سیلاب دے وچ بہت سارے لوک ڈب گئے نیں۔ کجھ لوکاں دے اسیں اوہناں بینیاں تے، اوہناں تھاواں تے جتھے لوک اجے بیٹھے نیں، اوتھے راشن وی اپڑا رہے ہاں اور نال نال اسیں اوتھے لنگر دی سیوا وی اسیں کر رہے ہاں۔ ایس ویلے جیہڑی لوڑ ہے، لوک اوتھوں جیہڑے نکل کے دریائی بیلٹ توں باہر آئے نیں اور اپنیاں مجھاں، گاواں اوہ نال لے کے آئے اور خشک تھاواں تے آ کے بیٹھے نیں۔ اوہناں نوں ایس ویلے لوڑ ہے، کھانے دی لوڑ ہے، کھانے دے نال نال اوہناں نوں راشن دی لوڑ ہے۔ سو ایس ویلے پنجابی پرچار دی ٹیم دے نال میں چلیا ہاں ماڑی چکوکہ اور ایہدے آسے پاسے دے جتنے وی ایریاز ہن، اوتھے جا کے کھانا وی لوکاں نوں سرو کرنا ہے اور نال نال خشک راشن دے کجھ پیکٹ وی دینے آ۔ نال رہنا، ایہہ دیکھنا اور تہانوں اس حساسیت دا اندازہ ہووے کہ ایتھے سیلاب نے کتنی وڈی تباہی لے کے آئی ہے اور لوکاں دا ایتھے کس طرح برا حال ہے۔ سرکار ولوں ایتھے کوئی کسے دے کھانے دا کوئی پربند نہیں ہے۔ جنہاں ایریاز دے وچ میں پھر رہیا، میں جتنے لوکاں توں پچھیا ہے، کوئی بندہ وی ایسا نہیں جنہے کہیا کہ سانوں سرکار ولوں کوئی کھانا ملا ہے، کوئی راشن ملا ہے، کوئی چارہ ملا ہے۔ پتہ نہیں اوہ سرکار دا جیہڑا سارا کم ہے اوہ کتھے ہو رہیا ہے۔ ایہناں ایریاز دے وچ سانوں کدھرے نظر نہیں آ رہیا۔ سو چلے ہاں اپنے حصے دا کم نبھان، اپنے حصے دا فرض ادا کرن، ساڈے نال رہنا۔ ایہہ جی خالص پنڈ، خالص خرد آبادی، اور اس دے پچھے جتھے میں گل بات کر رہیا سی، اوہ چکی فائق سی۔ چکی فائق توں اگے ہی اسیں جیویں ہی ایتھے درباری نہر کراس کردے ہاں تے اس توں اگے بونگا ہے، پنڈ ہے، بونگا توں اگے فیر نال ماڑی چکوکہ آ جاندا۔ سو پورا ایہہ ایگریرین لینڈ ہے اور ایتھے بہت زبردست فصلاں، لیکن ساڈے رائٹ سائیڈ تے کوئی 1 کلومیٹر اگے اسیں جائیے تے اوہ سارا دریا دے وچ ڈب چکا ہے۔ ایتھے جتھے اسیں جا رہے ہاں، اس توں وی اگے 1 کلومیٹر بعد سارا روڈ دے نال the area اوہ دریا دے وچ ڈب چکا ہے۔ ایہہ اسیں آ گئے ہاں ایس ویلے درباری نہر تے، اور اس نہر تے کتے بہت گھنا جنگل ہوندا سی، ایہناں سائیڈاں تے بہت زیادہ درخت ہوندے سن، لیکن اسیں کسے وی چیز نوں معاف نہیں کردے، نہ عام عوام کردی ہے تے نہ سرکار کردی ہے۔ پتہ نہیں اوہ درخت کتھے گئے، اوہ سانوں ہن نظر نہیں آندے۔ اور ایس ویلے جیویں ہی اسیں درباری نہر کراس کیتی ہے، ساڈے رائٹ سائیڈ تے بالکل دریا اس سائیڈ تے نال لگ چکا ہے اور سجے ہتھ جتنیاں فصلاں ہن، اوہ ساریاں ایتھے تسیں اپنی اکھ دے نال وی دیکھ سکدے ہو کہ اوہ ساریاں ڈب چکیاں ہن۔ شفراز صاحب، ایس ٹائم کیمرہ مین دی ڈیوٹی شفراز وٹو صاحب نبھا رہے ہن اور پچھے بیٹھے ہن اپنے منڈے لنگر لے کے، فیصل اور احسن۔ اور اسیں چلے ہاں جناب، جیویں کہ میں پہلے تہانوں دس چکیا ہاں، ایہہ حالت ہے۔ تھوڑا اگر میں شیشہ تھلے کر دیاں تے تسیں دیکھ لوو کہ کی کی تباہی ایتھے آ رہی ہے۔ اور اجے تک جیویں کہ میں سارے ولاگز دے وچ، سارے ریلز دے اندر میں بار بار ایہہ دسی جا رہیا ہاں کہ پانی دی سطح ہور بلند ہو رہی ہے، پانی ودھ رہیا ہے۔ ایہہ لوک جیہڑے تہانوں ایتھے کھڑے ہوئے نظر آ رہے نیں، دریا والی سائیڈ توں پانی دے نال آبادیاں نوں ڈوب رہیا ہے۔ اس لئی جیہڑے تھلے دے موگے ہن، جیہڑا پانی دا جتنا نکاس ہو سکدا ہے نیویاں زمیناں تے، اوہ کر دتا گیا ہے۔ ایہدے نال ایہہ آبادیاں تے کجھ جتنیاں ہن، تھوڑیاں بہت بچ سکدیاں ہن، کوئی قبرستان بچ سکدے ہن، لیکن اگے نال دے ایریے دے وچ اک وڈی تباہی لے کے آ رہی ہے۔ اور پچھے تک ایہہ پورا درباری نہر دے نال بونگا بلوچاں تک ایہہ سارا دریا دا پانی اس سائیڈ دا جیہڑا اگے جا رہیا ہے، اوہ پورا ڈوب چکا ہے۔ ایہہ لوک، کجھ لوکاں نوں، کسے نوں کی تے کسے نوں کی، تے ایہہ لوک ایس ویلے جی اپنا مچھی کو پکڑ رہے ہن، پانی دے وچ آ رہی ہے۔ ایہہ جال جول لے کے کھڑے جے۔ پانی جے، ایہہ حالت جے۔ ایتھوں کوئی مچھی لے سکدا ہے تے لے لوے، جیویں لے لین۔ تے جتھے بہت سارا کجھ ڈب گیا ہے تے اوتھے دریا دے وچوں جے اگر کوئی لبھدا ہے تے لوکاں نوں اوہ مچھی لبھدی ہے تے لوک اوہ مچھی پکڑ رہے۔ ایہہ تے جیویں کوئی پکنک پوائنٹ بن گیا۔ ایہہ دیکھو، ایہہ تاں پکنک پوائنٹ بن گیا۔ اینا شوق لوکاں نوں پانی ویکھن دا۔ ایہہ منڈے جی ساڈی ٹیم دا حصہ، سامنے سعید صاحب، پچھے ثقلین صاحب، پچھے وقار۔ سارے پکنک پوائنٹ بن چکا۔ تسی دیکھیا نہیں جدوں پاک پتن توں آئے ہو منچن آباد دی طرف، دریا ستلج دے پل جیہڑے دیکھے نے؟ ہاں ہاں۔ پچھے ایس سائیڈ تے پورا دریا ایہہ ڈوب چکا اے بستیاں۔ اجے وی کجھ لوک وچوں نکل رہے نیں اور دوسری سائیڈ تے ایس ویلے کجھ لوک آ کے اپنیاں مجھاں، گاواں اوہ لے کے اک سائیڈ تے آ کے بیٹھے نیں۔ سو ایہناں نوں پچھدے آں کہ ایہناں نوں کوئی لنگر پانی ایہناں نے کرنا اے تے ایہناں نوں لنگر پانی کرانے آں۔ ایتھے وی بیٹھے نیں، اوہ اگے لوک وی کجھ بیٹھے۔ تے ایہہ باقی سارا پکنک اے لوکاں دی، پکنک پوائنٹس نیں، ریل بنا رہے نیں اور اپنا اک طرح دا اربن کلاس انجوائے کر رہی اے۔ ایہہ دیو، ایہہ بھائی ہوراں نوں دیو، ایہہ جاندے پئے نیں۔ اوہ اگے وی لے جانے جی۔ اوتھے جا رہے آں، اوتھے اسیں جا رہے آں۔ ہور لے لو، بریانی لے لو۔ بریانی ہور لے لیں گے۔ ہیں؟ تسیں کتنے جنے نیں؟ فی الحال چابی لے آؤ۔ اچھا۔ آ جاؤ، ایس اگے اگے مجھاں وچ۔ ایہہ اوہ لوک جیہڑے اوہناں ایریاز دے وچوں نکل کے باہر آ کے ایتھے بیٹھے نیں، اوہناں واسطے ایس ٹائم کجھ لنگر دا اوہ بندوبست کیتا۔ اور اگے وی، ایتھے وی، اوتھے وی اگے ویکھیے، اور اوتھے وی ساریاں تھاواں تے لوک بیٹھے نیں۔ سو ایہناں نوں اپڑانے آں۔ چلو بھائی۔ یار، ایہہ لنگر آپاں نوں ایتھے وی دیو یار۔ کتھے بریانی؟ چاچا، کنے جی نیں؟ کنے جی جے جی؟ کنے لوک نیں؟ اوہ پنج ست ڈبے دے دیو یار۔ ہیلو چاچا۔ آ جاؤ، آ جاؤ، لے لو۔ لے لو، لے لو۔ منگدے کیوں؟ لے لو، لے لو۔ چھوہری نوں اک دیو۔ آہ چھوہری نوں وی لے دے۔ جی، جی۔ آہ لے نا۔ ایہہ لو، اندر لئی جانا۔ جیہڑے باقی تہاڈے عورتاں واسطے لئی جانا۔ اوہناں واسطے لے جا۔ لے۔ کوئی نہیں، بچی نوں دے دے۔ ہاں، دیکھو۔ نہیں، ایہہ نہیں کوئی۔ اوہنوں پراں پکڑا دے۔ اچھا۔ ہیلو۔ ایہنوں کھوا دیو نا۔ ایہہ موجود اے، ایہنوں کھول کے۔ اوہ کھواویں، اوہ لاہ دے ڈولدی اے۔ چلو۔ اتوں لاہ دے ربڑ جیہا کھا لے۔ اوہ پڑا نا تہاڈا کوئی۔ بس ایہہ پور۔ تھوڑا راشن وی ایہنے خوش کرنا۔ ایہہ وی تہاڈے کم آؤگا، ٹی وی دا۔ کتنے تسیں لوک، کتنے نیں؟ اسیں ہیں 10، 12 جی۔ اچھا۔ ایہہ وی پیکٹ رکھ لو۔ ایہہ پیکٹ، ایہدے چوں کوئی چیز کڈھی اے؟ نہیں، کڈھی اے جی۔ ایہدے وچ ہے سب کجھ۔ ہاں، بس ایہہ تسیں رکھ لو۔ ایہہ دوسرا وی رکھ لو۔ ایہہ تسیں، ہاں، بس دو پیکٹ رکھ لو۔ آ جاؤ۔ تھمی وی لا لینا۔ ایہناں لوکاں نوں جتھے کوئی کھلی تھاں ملی اے، اوتھے اوہناں نے اپنا مال ڈنگر بنھ کے وچارے بیٹھے نیں۔ ایہہ لوک منگ نہیں سکدے، کسان نیں، اپنے پشو پال لوک ہن، لیکن ایہناں دیاں لوڑاں ہن۔ ایس ویلے ایہناں نوں کوئی کھان پین نوں اوہ چاہیدا اے۔ سو کھان پین دے وچ کھانا اپڑاؤ، راشن اپڑاؤ، دو چیزاں دا بہت زیادہ خیال رکھو۔ اور ہفتے بعد فیر ایہناں نوں دوائیاں اور باقی نال نال ہن اگلی لوڑ جیہڑی اے اوہ کمبل دی اے اور مچھردانیاں دی اے، مچھردانیاں دی تے ایس ویلے وی اے۔ سو جتھے جتھے وی تسیں بیٹھے ہو، اپنا اپنا حصے پاندے جانا۔ ایہناں لوکاں دے جو مصیبت دا شکار بنے ہن، ایہناں دا ساتھ نبھاندے جانا۔ ہاں جی، ہن اگے اسیں اس دریا دی کندھی تے جا رہے ہاں۔ اوتھے وی کجھ لوک بیٹھے ہن، اوہناں نوں وی کوئی لنگر دے لویے، کوئی راشن دے لویے، کیونکہ ایہہ لوک اوہ منگن والے نہیں ہن۔ ایہہ تسیں خاص خیال رکھنا اے کہ دو طرح دے لوک ہوندے ہن۔ اک ہوندے ہن کہ ایہناں دناں دے وچ منگن والے، جیہڑے روڈز دے اپر آ جاندے ہن، اوہ ہر آئے گئے گزرے کولوں، ہر ٹرک والے نوں لٹدے ہن، اوہنوں اوہدے توں زیادہ ڈیمانڈ کردے ہن۔ کجھ لوک ہوندے ہن جیہڑے چپ کر کے، خاموش ہو کے، اوہ اک سائیڈ تے آ کے بیٹھدے آ۔ اوہناں لوکاں دا تسیں خاص خیال رکھنا، کیونکہ اوہ کدی نہیں منگدے۔ سو چلدے آں جی، اوہناں لوکاں دے وچوں ہی کجھ لوک ایتھے بیٹھے ہن، اوہناں نوں کھانا وی دیندے آں اور نال نال راشن وی دیندے آں۔ اسی وی دل پے کے دیکھ۔ اور سانوں لے کے کون جا رہی ہے اگے، کون ہے؟ ایہہ بہت دوروں ایہنے سانوں کھچیا تے ساڈے اگے اگے دوڑ کے آ رہی ہے۔ اسی ہن ایتھے وی دیکھ فیر اگے نکل۔ لیاؤ جی، چاول لیاؤ۔ لیاؤ، کیہدے کول؟ یار، ایہہ کلے کلے بعد ہی ٹھوکنا، پہلے ایہہ کھا لو۔ ایہہ دسو بھئی گھر دے اپنے کتنے جی ہن پچھاں بیٹھے؟ کتنے بیٹھے؟ چار۔ چار لوک بیٹھے۔ پہلاں تسی اک کم کرو، ایہہ پہلے پچھے عورتاں جیہڑیاں بیٹھیاں نیں، اوہناں نوں دے کے آؤ تے فیر میں تہانوں دینا۔ اک ڈبہ ہور دے، اک ڈبہ ہور دے۔ اچھا، پنج، ایہہ پنج دینا۔ ایہہ توں چار لے جا نا، فیر ہور لے جا۔ یار، اک واری چھڈیں نا۔ ایہہ اک واری چھڈ دے، آ جا، کھانا دے آ۔ تے توں آپ وی کھا لے۔ ایہہ دو میں تہاڈے دے رہیا تے باقی عورتاں دے۔ اوہناں دے پورے کر۔ ایہہ لو۔ ایہناں دوناں وی تاں کھانا ہے۔ ایہہ لے سنبھال کے ایس سائیڈ توں نا، ڈبہ تھوڑا ٹٹ گیا۔ چلو، ٹھیک ہے جی۔ ایہہ دے کے فیر آ، میں تینوں کوئی راشن وی دیاں۔ ایہہ اس طریقے دے نال ایہہ لوک آ کے ایتھے بیٹھے نیں۔ دریا اوہ پچھے بن تہانوں نظر آ رہی ہے، اس دی دوسری سائیڈ تے ہے۔ اوتھوں نکل کے لوک ایتھے آ کے بیٹھے نیں، لیکن ایتھے وی دوسری سائیڈ توں پانی اوہ آ رہیا ہے۔ رب خیر ہی کرے، پانی چار چفیروں ولی جا رہیا ہے۔ تے ایہہ اوہ لوک ہن، ایس سائیڈ تے اگر کیمرہ دکھاؤ تے تسی اس طریقے دے نال کوئی چھوٹے چھوٹے ٹینٹ لائے ہوئے نیں۔ عورتاں وچاریاں اوہ نہیں اگے آ سکدیاں، نہیں اوہ منگ سکدے۔ سو ایہناں لوکاں دا خیال رکھن دی لوڑ ہے سانوں، تے ایہہ ضرور رکھیو۔ ایہہ بیٹا راشن وی دے آؤ، ایہدے اندر کچھ ہے نیں خشک چیزاں جیہڑیاں خراب نہیں ہونیاں، کوئی 2-3 دن تہاڈے سارے کم آ۔ ٹھیک ہے، چلو ہسدے وسدے رہو، دعا کرو۔ ہاں جی، ایہہ کچھ لوک بیٹھے نیں، شام وی ہو رہی ہے، تے لیکن اس توں پہلے پہلے کھانا وی اپڑا لئیے۔ تے کچھ جیویں اک اک دو دو گھر ہن، ایہناں نوں راشن دا وی، اوہ وی پیکٹ دے دئیے۔ حقہ شقہ ایس ٹائم we بکھ رہی ہے۔ تے ایہہ چاچا بیٹھا ہے حقہ بکھا کے۔ دے دیو، دے دیو، جے کوئی ہور نہیں ہے، اوہدا وی دے دیو۔ اچھا، اچھا، اچھا۔ نہیں، جے کوئی ہور بندہ ہے تاں دیو۔ کچھ اگے کار نہیں جا سکدی تے اگے کافی زیادہ لوک اوتھے بیٹھے نیں تے اوہناں دا کھانا اسی ایتھے بھجوا رہے ہاں، راشن وی بھجوا رہے ہاں تے بائیک تے لوکاں نوں اسی بھجوا رہے ہاں، کیونکہ اس طریقے the area ہے، کچے رستے نیں تے اوتھے ایہہ لوک جا رہے نیں، ایہہ اوتھے جا کے تے اوتھے ڈسٹریبیوٹ کرن گے۔ ایہہ پکڑو یار، اوتھے نا دسدے نیں بھئی کوئی 15-16 لوک نیں، اوہناں دا کھانا لے کے۔ ہاں جی، کھانا تے کچھ راشن وغیرہ اگے بھجوا رہے ہاں۔ بائیک تے ہی اگے ایہہ بچے نکل رہے نیں، اپنی پنجابی پرچار دی ٹیم، تے ایہہ فیر اگے دے کے آندے نیں۔ ایس ویلے ایتھے بالکل شام ہو چکی ہے، ہنیرا پے چکیا ہے تے باقی اس توں بعد فیر اگے نکلاں گے تے شاید ویڈیو یا تصویراں تہانوں نہ دکھا پائیے، لیکن اجے اسی کوئی گھنٹہ کم کراں گے اور گھنٹے توں بعد، جدوں سارا کچھ ڈسٹریبیوٹ ہو جائے گا تے فیر اگلے ولاگ دے نال حاضر ہوواں گے۔ ایس ویلے دیو سانوں اجازت، رب راکھا۔